أما بعد فأعوذ بالله السميع العليم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون اے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے جماعت بڑی وڈی ہے دل بڑا خوش ہویا مسجد ویکھ کے مرکز ویکھ کے پنڈ ویکھ کے پر تواڈی سبحان اللہ ٹھلی ہے بڑی ہے جی اے ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے مرغی دے وچ انڈا نہ روشن دان اس دا روزی پیا دیندا اوتھے ایک نگران اس دا تے ڈائی کیتی فٹ تے رکھیا سچائے چوں چوں کردا باہر نکلیا بچائے تے بلی ویکھ کے ماں ول پجدا نسدا آ گیا دشمن مانوں دسدا اے سجن دشمن دی کنے گل سمجھائیے سانجی ہور شریک نسانی کائیے اور پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے جملہ سنیا تے تڑپ جایا جے توحیدی جملہ نے اللہ دی توحید پری ہوئی ہے پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے رزق پیا کھاندا اوتھے ون سونا نہ کوئی گیٹ تے نہ کوئی رستہ جاندا ہر ویلے پیا ساوے پتے کھاندا نرم نرم اے کیڑا پتھر وچ وسدا پتھر دے وچوں نکل کے گلاں دسدا ساندا کلاں دے بسنے والوں کیڑے دا وجود کنا رب نے عقل کنی دتی شعور کنا دتا تے گلاں کنیاں پیاریاں کردا اے کیڑا مکوڑا نکل کے کی آندا بس اکو دی ایتھے پہنچ رسائی سانجی ہور شریک نسانی کائیے صدق اللہ العظیم سامعین محترم بزرگو دوستو تواڈے اس چک دے اندر جدو اسی داخل ہوئے ہیں نا سب نالوں پہلے نمبر تے جدوں تواڈے پنڈ دی ابتدا ہوئی ہے پہلا جڑا گھر آیا ہے نا وہ تسی گھر جڑا بنایا تے رب دا بنایا ہے رب دے گھر تو تواڈے پنڈ دی ابتدا ہو رہی ہے تو انشاءاللہ تواڈی انتہا بھی رب اچھی کرے گا اور بھائی صہیب صاحب مینوں دس رہے سن کہ اس پنڈ دے اندر تقریباً 11-12 مسجداں نے اس پنڈ دے اندر 11-12 رب دے گھر نے 14 گھر نے رب دے 14 مسجداں تے جمعہ اسی سارے ایکو مسجد دے اندر پڑھ دیا میں کہ بڑی خوشی دی گل ہے
ایک 14 مسجداں ساریاں چھڈ کے تے ایک مسجد دے اندر آ کے اکٹھے ہونا اس بات دی دلیل ہے کہ تواڈے اندر محبت بڑی ہے، پیار بڑی ہے، بڑا ہے اور خلوص بڑا ہے۔ اور جس جماعت دے اندر، جس قوم دے اندر یہ جذبہ ہوئے نا آپس دے اندر مل کے رہنا، جڑ کے رہنا، اللہ ذوالجلال دی قسم ہے اس پیڑ دے اوپر، اس قوم تے، اس بستی تے اللہ دیاں رحمتاں بڑیاں ہوندیاں جی۔ تسی اینے کر محترم فضیلت الشیخ حضرت مولانا عبد الرحیم صاحب حافظہ اللہ تعالی، اتنی علمی شخصیت اور معروف شخصیت دے نال بھی ملاقات ہو گئی ہے۔ میں جدو انہاں اعلان کیتا ہے تو میں اس سن کے اعلان تے اکھاں اندر آنسو بھی آ رہے سن۔ فضیلت الشیخ شیخ الحدیث و تفسیر ولی کامل حضرت مولانا عبد المنان نور پوری رحمت اللہ علیہ، انہاں دی یہ گل یاد آ رہی سن، استاد جی دسیا کرتے سن، اتنے وسیع ظرف دے سن وہ انسان، رب دے پیارے بندے، اس قدر انہاں چ تقوی، زہد اور اس قدر دل کھلا سی اور دل صاف سی ذہن۔ ایک لگا سی مرکز دے اندر انہاں دے اشتہار تے نام لکھیا سی کسی خطیب دا، اوتے نا بڑے لقب تے القابات دیتے، علامہ تے فلانا تے فلانا تے فلانا، خطیب ابن خطیب، خطیب شعلہ بیاں، واضح خوش الہاں۔ تے ایک بندہ نا اٹھ کے نمازی کہنے لگا، ہاں لے 2 کلاساں مدرسے پڑھ لیندے تے اشتہار چھپا کے کہندے اسی بڑے بڑے خطیب۔ یہ بات سن لئی شیخ عبد المنان نور پوری حفظہ اللہ تعالیٰ نے، جدو یہ گل سنی نا بلا لیا انہوں کول بٹھا لیا، کہنے لگا کی کیا ہے؟ کہنے لگا ہمیں 5-7 کلاساں پڑھ کے مدرسیاں دے اندر تے خطیب بنے پھر دے اشتہار چھپ گئے نے، ساڑی پتہ نہیں قوم تے جواد کیویں دی۔ شیخ نے فرمایا اج تو بعد یہ گل نہ کری، مینوں اے دس جس بندے دا اشتہار چھپیا مینوں نہیں پتہ ہے خطیب کون ہے، کیڑا نوجوان ہے، لیکن اے دس اینوں قل ہو اللہ ہوندی ہے، قل ہو اللہ ہوندی ہے؟ کہنے لگا یار قل ہو اللہ تے ہر بچے نوں ہوندی ہے۔ کہنے لگا جس بندے نوں قرآن دا 3 حصہ یاد ہوئے، 10 سپارے یاد ہون تو تسی کہندے ہو او دے پلے ہی کچھ نہیں، او دے پلے ہے ہی کچھ نہیں۔ قرآن دا 3 حصہ یاد ہوئے تو اس قدر وسیع ظرف دے انسان سن، رب دے ولی سن۔ اللہ تعالیٰ ساڑے دلوں نو بھی ایسا بنا دے، ساڑے دلوں اندر محبت، پیار، مل کے بیٹھنا، جڑ کے بیٹھنا، ہر گل مشورے دے نال کرن دی توفیق عطا فرمائے۔ تے بلا تخیر بلا تمہید مینوں تقریباً 8 تو 10 منٹ انشاءاللہ گفتگو کراں گا، تے توجہ میرے ور رکھنا، ایک بڑا لمبا سفر کر کے آیا۔ جس آیت مبارکہ نو تلاوت کیتا ہے دے اندر اللہ تعالیٰ نے کی فرمایا، یا ایھا الذین آمنو، ایک گل، اے ایمان والو، کنہاں نو کیا ہے؟ ایمان والو۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، دوسری گل ایمان والے نے مخاطب کر کے کی فرمایا، اتقوا اللہ، اللہ دے کولوں ڈر جاؤ، اے ایمان والو اللہ دے کولوں ڈر جاؤ، حق تقاتہ ہی، اور ڈرو اس طرح جویں ڈرن دا حق ہے۔ سیانے کہندے نے، سیانیاں دی گل ہے یار کم انج کرو جویں کرن دا حق ہے، پتر تھوڑا کر لے، چنگا کر لے، ستھرا کر لے، تھوڑا کر لے، لیکن انج کر، بنا سوار کے اچھی طرح پتر کام کر۔ یہ سیانے دی گل ہے اور حقیقی ہے۔ رب نے بھی اسی بات نو سامنے رکھیا ہے، حق تقاتہ ہی، اس طرح ڈرو جویں ڈرن دا حق ہے، حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون، اور اس طرح مسلمان بن جاؤ، صحیح سلامت پکے سچے مسلمان بن جاؤ۔ اس آیت دے اندر رب تعالیٰ دی ذات نے اللہ دی قسمیں پورا دین سمجھا چھڑے ہے، پوری شریعت سمجھا چھڑی ہے۔ اگر کوئی شخص تواڈے کولوں سوال کرے نا یار سانو دین دسو، شریعت دسو، کوئی ایسا مسئلہ دسو جڑا 1-2 لفظاں دے اندر بیان کر کے پورا دین بیان کیتا جائے، اس نو میں کی کہاں گا، تسی کی کہو گے؟ اتق اللہ، پیاریا اللہ کولوں ڈر جا۔ کیوں؟ جڑا شخص رب دے کولوں ڈر گیا نا، وہ دی کائنات دی زندگی سبر گی، جدی کائنات اندر زندگی سبر گی، نیکیاں کٹھیاں کر لیاں، اس بندے نے ثواب تے اجر کٹھا کر لیا، محبتاں تے پیار تے اخلاق کٹھا کر لیا، انشاءاللہ اللہ قبر بھی اچھی کرے گا، اللہ اس کا حشر بھی اچھا کرے گا۔ تو آئیے سنیے ذرا قرآن پاک دیاں مٹھیاں مٹھیاں بولیاں، رب تعالیٰ نے کی فرمایا، پوری کائنات دے سردار امام الانبیاء جناب محمد، ذرا درود پاک پڑھ کے سینے ٹھنڈ پاؤ، جناب محمد
सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम इस कायनात दे लोगां नू दस देवो, मेरा कुरान पढ़ के दस देवो मालिक सोनिया मसला की दसना है। फरमाया कि मसला बड़ा अहम है और तवज्जो करना, गौर करना। जदों भी रब ताला दी जात कुरान पाक दे किसी भी मुकाम ते अल्फाज इस्तेमाल करे, या अय्युहल्लज़ीना आमनो, ऐ ईमान दा दावा करने वालों, मेरे सोने नबी दा कलमा पढ़ने वालों। जदों रब ताला दी जात ईमान वालियां नू मुखातब करे, इस तो बाद जेड़ा भी मसला आएगा बड़ा खास मसला होएगा, बड़ा अहम मसला होएगा। यहाँ ते किसी ऐसी चीज तो रब ताला दी जात मना फरमाएगी जेड़ी तेरी और मेरी जिंदगी दे अंदर किसी भी मोड़ ते खतरात दा सबब ते जरिया बन सकती है। या कोई मोमन ते ईमान वाले वास्ते ऐसी खुशखबरी होएगी जेड़ी दुनिया अंदर भी बेहतर होएगी, आखिरत अंदर भी बेहतर होएगी। रब की फरमांदे ने, या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह हक्का तुकातिही वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। ईमान दा दावा करने वालों, अगर मेरे सोने सच्चे नबी, पूरी कायनात दे इमाम, पूरी कायनात दे सरदार, मेरे और तुहाडे दिलां दी रौनक ठंडक दे बहार नबी दा कलमा पढ़ लिया जे, ईमानदार बन जाओ। ऐ ईमान वालियो, अगर दीन इस्लाम नू कबूल कर लिया जे, इस तो बाद सब नालों पहली बात अपने पल्ले बन लिया जे। अगर चाहते हो दुनिया आखिरत साडी कामयाबी कामरानी वाली जिंदगी बन जाए, अगर चाहते हो साडी कब्र अच्छी बन जाए, साडा हशर अच्छा बन जाए, इत्तकिल्ला आमनुत्तकुल्ला आमनुत्तकुल्ला, अपने सोने रब दे कोलो हर वक्त डर दे रहा करो। दिल अंदर सोने सच्चे रब दा डर पैदा कर लवो। एक कौन बात फरमा रहे ने, रब ताला दी जात मुस्तफा दे सीना पाक ते कुरान नू नाज़िल फरके नबी पाक दी जुबाने मुबारक चो बात दोहरा रहे ने। और कौन नबी है? तुहाडे मेरे महबूब पैगंबर, जग दे नबी, रब दे नबी, पूरी कायनात दे सरदार, मेरे और तुहाडे दिलां दी रौनक और ठंडक और बहार जनाबे मुहम्मद। केड़ा नबी है, केड़ा नबी है? अल्लाह दी कसमे ईमान तो ताज़ा हो जाए, तुहाडे ज़ौक़ नू क्यों ना ताज़ा करां। ओ नबी केड़ा नबी है? सोने शान कमाल तेरियां जुल्फां दे, कैदी हुस्न जमाल तेरियां जुल्फां दे, सोने शान कमाल तेरियां जुल्फां दे, कैदी हुस्न जमाल तेरियां जुल्फां दे। और जद भी मैं कुरान दे वर्के खोलदा, जद भी मैं कुरान दे वर्के खोलदा, खुल जांदे ने अहवाल जो तेरियां जुल्फां दे, सोने शान कमाल तेरियां जुल्फां दे। पूरी तकरीर अंदर हो सकता है तुसा ना बोलो, लेकिन जड़ा जुमला मैं तुहाडे सामने रखन लगा, अल्लाह दी कसमें हर ईमान वाला बोलेगा, हर मुसलमान बोलेगा। जुमला ही इन्ना प्यारा है। क्या शाना ने आका तेरे हुसैन दिया, क्या शाना ने आका तेरे हुसैन दिया, खेल दे रे नाल जो तेरियां जुल्फां दे, सोने शान कमाल तेरियां
زلفاں دے. نبی باقی فرما رہے نے قرآن پڑھ پڑھ کے اللہ دی قسم نبی صلی اللہ علیہ وسلم ساڈے واسطے کس طرح رحمت للعالمین بن کے آئے نے. بار بار یہی گل سمجھا رہے نے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جتنے نکاح پڑھائے نے نکاح دے ہر خطبے اندر اس آیت مبارکہ دی تلاوت کیتی ہے. کیوں؟ او میاں بیوی دا رشتہ جو ہے دو خاندان آپس دے اندر مل رہے نے. دونوں خانداناں نو مخاطب کر کے نبی پاک نکاح دے موقع تے اس آیت نو تلاوت کر کے اس دی تفسیر کیتا کر دے. آپ مسئلہ سمجھایا کر دے سر اے صرف دو جیاں دا معاملہ نہیں, میاں بیوی دا مسئلہ نہیں, بلکہ دو خاندان اللہ دی رضا واسطے آپس اندر مل رہے نے. اے بچیا اپنے سس دے معاملے اندر اپنے رب کو ڈرنا ہے, اپنے سسر دے معاملے اندر اپنے رب کو ڈرنا ہے. اے بچیے تو اپنی سس دے سسر دے معاملے اندر اپنے رب دے کو ڈرنا ہے. تمام حقوقات دے معاملے اندر اپنے رب دے کو ڈرنا ہے. اگر دوویں جی ڈر دے رہے تہاڈا ماں باپ بھی سکھی ہوئے گا, تہاڈے سورے بھی سکھی ہون گے, پورے دوویں خاندان وسدے رہن گے, گڈی چلدی رہے گی. بلکہ تقوی دی گل آئی ہے, اللہ دے کولوں ڈرن دی گل آئی ہے. میں نبی پاک دے صحابی دا واقعہ تواڈے سامنے رکھاں. جگاں دے پیر رب دے حبیب پوری کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی یہ واقعہ کتے تاریخ دمشق 80 جلدہ اندر عربی لے اندر کتاب ہے. یہ اندر ایک واقعہ بیان کر کے تواڈے سامنے نقشہ رکھنا چاہنا. پیارے نبی پاک دا صحابی سیدنا عبداللہ سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ زندگی اور موت دی کشمکش دے اندر ان قریب زندگی دی ڈور ٹوٹ جاوے, رب نو پیارے ہو جائے. سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے میرے لختے جگر بیٹے ہو مینوں دسو تے صحیح تواڈی میں سوال کیسی کیتی ہے دنیا دے اندر, تواڈا لیل نہار گزریا ہے, میں تواڈی تربیت کیسی گزری ہے. جی ابو جان بڑی سونی تربیت تسی کیتی ہے تے تسی مرگل آج بستر علالت تے لیٹے ہو تے اکھاں اندروں آنسو آ رہے نے. اے ابا جان ذرا اٹھو تے صحیح تانوں سہارا دئیے. سہارا دیتا ہے, تکیہ لگایا ہے, بیٹا پیچھے بہ گیا تے اس طرح باپ جڑا ہے چارپائی دے اوپر بیٹھا ہے. سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ نے جڑی بات فرمائی ہے بیٹیاں دی عقل دنگ رہ گئی ہے, عقل دنگ رہ گئی ہے. ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے بیٹے ہو میری سواری جڑا دمون اونٹ ہے اونوں تے لے کے آؤ. اے ابا جان زندگی اور موت دی کشمکش دے اندر ہو, تسی تے بیمار ہو, تسا سواری نو کی کرنا ہے. فرمایا نانا بیٹے جلدی کرو لے کے آ جاؤ, موت دا پتہ کوئی نہیں, زندگی دا پتہ کوئی نہیں, کتنے گھنٹے زندگی ہوئے کتنے دن زندگی ہوئے. باپ نے اصرار کیتا ہے, باپ دے اصرار تے بیٹیاں نے اس سواری نو لے کے آئے نے, اس اونٹنی نو لے کے آئے نے. دمون اونٹ لیا کے مہار اس طرح ہاتھ اندر پکڑا دیتی ہے. سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دا صحابی جنہ دی تربیت نبی پاک نے فرمائی ہے, ایک کون نے آمانو ایمان والے نے. سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ اس طرح ہاتھ جوڑ کے اپنی اونٹنی دے سامنے بہ گئے نے. بیٹے ارد گرد ویکھ رہے نے, بابا جی اج منظر کیڑا بنا دیتا جے. اج ہاتھ بن کے آندے نے اے دمون اونٹ مینوں اے تے دس شاید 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 کہ زندگی دے موقع اندر کوئی ایسا موقع تے موڑ آ گیا ہوئے, میں تینوں کدی تپ تے نہیں سی بنیا, گرمی دے موسم دے اندر کدی چارہ کٹ نہیں سی پایا, تیرے تے وزن کدی زیادہ نہیں سی رکھیا. اگر تینوں میرے کولوں کوئی لین بھی ہوندا سی میں بات کہہ دینا سا, میرا اونٹ اینا پار چکدا ہے, زیادہ وزن میرے اونٹ دے اوپر نہ رکھیا جے. سیدنا ابو درداء جہات بن کے پتا کی آندے نے دمون اونٹ رہندیاں ہویا بندے کولوں غلطیاں ہو جاندیاں نے, رہندے ہویا بندے کولوں کوئی کمیاں پیشیاں ہو جاندیاں نے. جے تیرے تے میرے کولوں کوئی ظلم تے زیادتی ہو گئی ہوئے اللہ واسطے معاف دنیا تے کر دئی, رب دی عدالت اندر میں اس دا بدلہ نہیں ہو چکا سکدا.
اللہ دی قسم جنہ معافیاں منگنیاں سن اٹھاں دے کولوں معافی منگ لئیے جانوراں دے حقوق دے معاملے اندر ڈر گئے نے او تو جدوں بھی اینی آکڑ آ گئی ہے اینا تکبر آ گیا اپنے استاد تو معافیاں نہیں منگدا اینی آکڑ آ گئی اپنی بڈھی ماں دے کولوں معافیاں نہیں منگدا اینی آکڑ آ گئی ہے بڈھے ابو کولوں معافیاں نہیں منگدا اپنے سسر دے کولوں معافیاں نہیں منگدا اپنے وڈیریاں کولوں معافیاں نہیں منگدا قرآن کی آندا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون پیاریو دل اندر رب دا ڈر جدو رب دا ڈر ہوئے پھر چور چوری کردا جدو رب دا ڈر ہوئے بندہ ماپیاں دیاں نافرمانیاں نہیں کردا جدو دل دے اندر رب دا ڈر ہوئے پھر اپنے امام تے خطیب دیاں چگلیاں نہیں کردا جدو دل دے اندر رب دا ڈر ہوئے بندہ پھر اپنے عزیز و اقارب دے حقاں تے قبضے نہیں کردے جدو رب دا ڈر دل اندر ہوئے کسے دے چوری پٹھے نہیں وڑدا جدو رب دا ڈر دل اندر ہوئے پھر باپ تیاں نو حق تیاں دا دیندا اے بیٹیاں دا حق بیٹیاں نو دیندا اے پیاریو دل اندر رب دا ڈر پیدا کر لو جنہاں نے دل دے اندر رب دا ڈر پیدا کیتا ہے اللہ دی قسمیں انہاں دی دنیا بھی بے مثال بن گئی ہے انہاں دی آخرت بھی بے مثال تے با کمال بن گئی ہے رب دے کولو معافی منگو توبہ کرو رب دے دوارے تے آگے اور اس انداز نہ رب نو کیا کرو معافیاں دے کلم اج پھر اللہ سونیا گل اے پسند تینو تیرے اللہ سونیا غفلت وچ ساری عمر میں گزار لئی سر تائیں گناہاں لیا کیرے اللہ سونیا معافیاں دے کلم اج تیرے اللہ سونیا اور اس طرح کیا کر اپنے مالک نو مالک سونیا چنگا یا مندہ اخیر تیرا بندہ آندے آندے ہوئی میں تھو دیر اللہ سونیا معافیاں دے کلم اج پھر اللہ سونیا اللہ ساڑھے دل اندر تقوی پیدا فرما وقت تھوڑا جو ہوندہ ہے اور سردی دا موسم میں تسی بیٹھے ہو اللہ اے جڑا مختصر درس قرآن و حدیث ہویا اپنی بارگاہ اندر قبول فرمائے اور دلہ اندر تقوی ڈر رب دا اللہ سانو پیدا کرن دی توفیق عطا فرمائے ہر معاملے اندر رب کو ڈرو اللہ میری تواڈی حاضری قبول فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین